تو یزید بدترین اور لعین جد حکومت اور تخت بیٹھ گیا، انہیں سب سے پہلے مدینے دے گورنر کو خط لکھیا کہ حسین بن علی نو بلا کے کہ ادھ کلو میری بیعت لے، ادھ کلو میرے واسطے ووٹ مانگ، اگر حسین میں ووٹ نہ دے میری بیعت نہ کرے، میں خلیفۃ المسلمین نہ مانے، تو حسین دا سر اتار کے تے کوفے بھیج دے۔ گورنر مدینہ بڑا اہل بیت اطہار دا غلام تھا، امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے شام ویلے گورنر ہاؤس بلایا، یزید خط دے کے عرض کی تھی حضور میرے واسطے کی حکم ہے؟ امام علی مقام نے خط پڑھیا تے بڑے رنجیدہ انداز وچ ارشاد فرماتے ہیں کہ مینوں لگدا ہے کہ نانے دے وعدے پورے کرن دا ویلا آ گیا ہے۔ آپ نے فرمایا 60 ہجری شروع 61 شروع ہے، آپ نے ارشاد فرمایا میں سنیا ہے اور میری سنید ٹھیک ہے کہ یزید نماز نہیں پڑھدا، جے کدے پڑھ لوے تو وقت بے وقت پڑھدا ہے۔ آپ نے ارشاد فرمایا کہ میں سنیا کہ یزید شراب پیتا ہے، اکثر شراب دے نشے چ دھوت رہندا ہے۔ آپ نے فرمایا میں سنیا کہ وہ خنزیر دا گوشت بھی کھاندا ہے۔ ارشاد فرمایا کہ میں سنیا کہ ناچ گانا ہر ویلے لعب و لہب دے اندر مشغول رہندا ہے۔ سکی بہن تے سکے بھرا دا نکاح جائز سمجھدا ہے۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ میرے نبی دے دین دا باغی یہ ہاتھ او نے جنہاں نے کملی والے دے ہتھاں چ ہاتھ رکھے نے۔ آپ نے ارشاد فرمایا ایک گردن اتر جائے پر کملی والے دے دین دے باغی نے میں ووٹ نہیں دینا، میں انہوں خلیفۃ المسلمین نہیں ماندا، وہ باغی ہے میرے رسول اللہ دے دین دا۔ گورنر مدینہ نے عرض کی تھی حضور میرے واسطے کی حکم ہے، میں یزید نو کی پیغام بھیجاں؟ آپ نے فرمایا جب میں تینوں کو جاکھا تیری نوکری جاوے گی، اور میں نہیں چاہتا کہ میری وجہ تو میرے نانے دے مدینے میں جو خون بیزیاں ہون، میں نہیں چاہتا کہ یزید مدینے تے حملہ کرے، اتھے میرے نبی دے صحابہ واسطے نے، اتھے میرے نانے دا روضہ آئے، میں نہیں چاہتا میرے نانے دے مدینے چو خون ریزی ہوئے۔ فرمایا تو اپنی کرسی تے بیٹھ تو گورنری کرتے میں مدینہ چھڑ کے ٹر جانا ہوا۔ امام علی مقام گورنر ہاؤس جو آئے تھے گھر آکے تے پردہ دار بیبیوں نے فرمایا بی بی زینب شہربانو، ام لیلہ، حضرت ام رباب، آپ نے ساری نبی کریم علیہ السلام دی گھر دی اطرت نے فرمایا کہ انج کرو تیاری کرو اسی مدینہ چھڑ کے جا رہے ہیں۔ ساری گل بات سنا کے تے امام علی مقام دروازے وال ٹرے نا تے بی بی زینب فرما دیا نے ویرہ کتھے چلے ہیں؟ تے آپ رو کے ارشاد فرما دے نے بہن میرا دل کر دے میں جاندی باری اممہ فاطمہ تے نانے مصطفیٰ نو ملا ہوا۔ تے سیدہ زینب فرما دیا نے سونیا جے تیری ماں ہے تے میری بھی ماں ہے، تیرا نانا تے میرا بھی نانا ہے، جے تو سلام عرض کرنی ہے تے آخری باری میں بھی سلام نہ کر رہا ہوں۔ بی بی زینب بھی نال ٹوریاں تھے، میرے امام دی 6 سال دی چھوٹی جی بیٹی سکینہ بھی نال ٹور پئی۔ سب تو پہلے امام علی مقام نے آکے اپنی ماں سیدہ فاطمہ دی قبر انور تے حاضری دیتی، رو رو کے ارشاد فرماتے نے اماں جڑے حسین و مدینہ طیبہ دی وچ قرآن دی لوریاں سلا کے سلا دی اماں تیرا حسین مدینہ چھڑ کے چلے آئی۔ نوجوانوں امام علی مقام تے سیدہ زینب اپنی ماں فاطمہ دی قبر تے بیٹھ کے بڑی دیر روئے، سلام عرض کیتا، قرآن دی تلاوت کر کے تے ٹر پے۔ کملی والے آقا علیہ السلام دے روزہ انور تے حاضری دیتی تے رو رہے نے دو بہن تے ویر۔ امام حسین نے دیکھا کہ حضور دے گنبد خضرات تے تھوڑے کبوتر بیٹھ گئے تے کبوتراں ول ویکھ کے فرماندے نے کڈے مقدراں والے ہو، او تسی جانور ہو کہ میرے نانے دے روزے تے موجہ پیمان دے ہو تے میں دوسرا رسول دا ہو کہ یار نو چھڑ کے چلے آواں۔ امام علی مقام رو کے کہنے لگے کملی والے جنہوں موڑیاں تے لے کے پھر دے رہے ہو، اج تیرا حسین مدینہ چھڑ کے چلے آئی۔ اس واسطے میاں صاحب نے فرمایا آؤ دردہ ہن خالی خانے کر وچ دخل مکانہ
محبوبانو ودیا کریں دیا مشکل بچ دیا جانا میرے امام نے نبی دی قبر کلاوے چلائے لیا عرض کی دی نانا میں تیرا مدینہ چھڑ کے چلے آواؤں کملی والیا جڑے مدینہ دیا گلیاں جو تیرے موڑیاں تے پھر دارے آواؤں سوڑے آج تیری امت نے مجبور کی تا میں مدینہ چھڑ کے جا رہے آواؤں سیدہ زینب میرے نبی دے گنبد خضرہ والوے کے رو رہی آنے نکی جی سکینہ نے نانے دی رو دے دی جالی نو پھڑے آئے تے رو کے کندی یہ جالی چم کے روزے والی تے کر دی عرب سکینہ کملی والیا چھوٹ چلیا آج تیرا شہر مدینہ نوجوانوں آج بھی حاجی جدو حج کر کے آؤں دے نے جدو مدینے جو نکل دے چیخا نکل جاندیاں نے اودا کی حال ہویا ہوئے گا جدا جمعہ بھی مدینے دے اندر ہے جدا بچپن بھی مدینے دے اندر ہے جدی جوانی تے بڑے پاوی مدینہ طیبہ دے اندر ہے آج بھی جدو حاجی حج کر کے آؤں عمرے والے عمرہ کر کے آؤں دینے آخری ویلے نبی دے رو دے تے جان دینے عرض کر دینے کملی والے زندگی رہی تے پھر آواں گا رو کے کہندے نے سونے منو بلاویں تیرے روزے تے ایک واری پھر آواں دنیا ایک واری جاندی ہے مڑیوں دیاں دعاواں مانگ دی ہے پرواہ حسین میں تیرے سفر تو صدقے جاواں آخری واری نانے دی قبر نو چومیا عرض کیتی نانا دنیا ہوندی رہے گی جاندی رہے گی پر کملی والے میں ٹر چلے آواں مڑ میں کوئی نہیں ہویا ہونا سنیا ہن میں آخری واری ملنے آیا ہوا میرے امام نانے نو مل کے گھر آ گئے مسلمان یتیران دا ویلا میرے امام دے گھر والے نے اپنے بستر بن لے سواریاں تیار ہوئیاں ادھر رات ڈھل گئی صحابہ پہ مسجد نبی چ نماز پڑھنے آندے نہیں آل رسول دے گھراں دے باہر سواریاں ویکھیاں تاکہ صحابہ نے سہلے بیٹھے اتہار دے قدم پھڑ لے عرض کیتی دور کتھے چلے ہو میرے امام دی آقا جی اتھرو آ گئے رو کے فرماتے نے قادر دے ہاتھ ڈور ساڈی باہو او جیوں رکھے پیوں رہی ہے آپ نے فرمایا میں مدینہ چھڑ کے چلے مدینہ چو کوہرام مچ گیا نوجوانوں ادھی رات دا ویلا سی راتو اج رات ڈھل دی پئی جدو تیاریاں شروع ہویاں تے فجر دی نماز ہوگی تیار ہو کے قافلہ ٹرن لگا مدینے والے آنکھیں حضور کتھے چلے ہو عرض کی تھی حضور مدینہ چھڑ کے نہ جاؤ آپ نے فرمایا مدینے والے مدینہ تو انو مبارک ہوئے صحابہ رو کے فرماتے نے سونے جو سچی پوچھے تے مدینے والا تے تو ہیں اصل مدینے والے تے تسی ہو نہ چھڑ کے جایا جے امام علی مقام نے فرمایا ہن میں نبی دے دین دی حفاظت لی مدینہ میں چھڑنا پوے گا کملی والے دے ہن مدینہ طیبہ دے وچ رواں تے سلام دی ہتھا تے پیرے کون دے گا فرمایا میں مسلمانوں دین دے باغی دے ہتھا چ ہاتھ نہیں دینے سارا کچھ چھوڑ دے گا مدینہ چھڑ کے ٹرن لگے نا جدو سیدہ زینب نے اپنی ماں فاطمہ دے حجرے نو تالا ماریا نا یقین کرے آج ویکھن والے دیاں چیخاں نکل گئیاں سیدہ زینب تالا مار کے کہندی آیا اماں میں چلی اماں جڑے بیڑے چ مینوں لوریاں دیندی رہی ہیں میں او بیڑا چھڈ کے چلی مدینے والیاں دیاں چیخاں نکل گئیاں مدینے دیاں گلیاں تے کوہرام مچ گیا کسے نے امام حسین دے قدم پھڑ لے کوئی علی اکبر دے قدم پھڑ کے پیا روندا ہے کوئی قاسم دے دامن نو پیا چومدا ہے تے بی بی زینب اپنی ماں فاطمہ دے حجرے نو چندرا ماریا تے رو کے فرماندیاں نے چندرے مار
گھرانو زینب تے روندی کر کر زاری وطنہ والیو تسی خیری وسو اج ساڈی کچھ تیاری قافلہ ٹورن لگا نا تاریخ بھی ہے تے محبت دے گل بھی حافظ مشتاق صاحب جڑے ویلے حسین مدینہ طیبہ تو نکلے تے پتہ تاریخ کی سی نوجوانوں 27 رجب دی رات 27 رجب المرجب دی رات او یہ رات ہے جدو حسین دا نانا اس دن تو 63 سال پہلے مکہ دی سرزمین تو معراج کرن گیا سی او 63 سال پہلے 27 رجب دی رات مکہ آئی 63 سال بعد اج 27 رجب دی رات مدینے آئی ہے اے رات جدو مکہ آئی حسین دا نانا معراج کرن ٹریا اے رات مدینے آئی نبی دا دوترا بھی معراج کرن ٹریا ہے جدو رات مکے آئی نبی ٹریا نبی دے نال نوری چلے اج نبی دا دوترا چلیا دوترے دے نال خاکی پہ جا رہے نہیں مسلمانوں جدو نانا معراج کرن ٹریا نانا بھی شان نال ٹریا دوترا ٹریا دوترا بھی شان نال ٹریا نانے نو عرشاں تک معراج دوترے نو فرشاں تو فرشاں تک معراج پر فرق نہ پہ گیا ہے نانے نے بھی معراج تے رب دی دید کی تھی دوترے نے بھی معراج تے رب دی دید کی تھی نانے جدو رب تو ویکھیا نانا مسکرا رہا ہے پر جدو دوترے رب ویکھیا انہیں دے دی نوک تے قرآن سنا رہا تاریخ کوئی ایک او معراج ایک اے معراج ہے انہوں عرشاں تے ہو رہی ہے انہوں نیزے دی نوک تے ہو رہی ہے اللہ اکبر 27 رجب المرجب دی رات مدینے والے مدینہ چھڑ کے ٹورے یقین کرے آج حسین جدو خیمے دروازے نو تالے مار کے ٹورے نا تے سارا مدینہ حسین دے نال نال پہ ٹورے حسین دے نال نال پہ ٹورے صحابہ اہل بیت اطہار دی سواریاں دی مٹی پکڑ کے اپنے سینے نال پہ مال دے مدینے دیا عورتاں اہل بیت رسول دیا عورتاں دے ترلے پہ مار دیا نکے نکے بچے روکے تے اہل بیت دے بچے دے ترلے پہ مار دے وڈیرے آکے حسین دے قصب پہ چوم دینے تے جوان علی اکبر دا متھا پہ چوم دینے تسی نہ جایا جائے تسی ویخ لینے آدھانوں تے مدینے والے رسول دی یاد تازہ رکھی ہے امام مدینہ جڑ کے ڈرے تے فرمایا حشر تک آکھے گی دنیا کربلا والا حسین فرمایا جو تک مدینے والا زبر ہن حشر تک آکھے گی دنیا کربلا والا حسین حشر تک آکھے گی دنیا کربلا والا حسین دین دا حامد بنیا لا الہ الا حسین امام علی مقام ہوں میں تھوڑی تھوڑی تاریخ بھی ٹوری جاؤں مدینہ تو مکہ آگیا مکہ آئے تے مکہ والے نے انج صحابیہ نے استقبال کیتا عرض کیتی سونے انج لگ دے جو قبلی والا ہجرت کر کے مدینہ گیا سی تے اج مدینہ ہجرت کر کے سونا پھر مکہ آگیا اج مدینے والے تسی مکہ آگئے تسی مکہ والے بھی سو امام علی مقام مکہ آئے تو کوفیاں دے لگاتار خط آ رہے انہاں کہ امام علی مقام تسی کوفے آ جاؤ اسی یزید نو امیر المومنین نہیں مان دے خلافت دا اصل حق تے تواڈے گھر دا سی تسی نبی والے سو خون رسول ہو تسی ابن رسول ہو اسی یزید نو خلیفہ نہیں مان دے امیر المومنین نہیں مان دے امام علی مقام نے مکہ تو کوفے جان دا ارادہ کیتا تے صحابہ نے مشورہ کیتا حضور تسی مکہ چھوڑ کے نہ جاؤ اپنا کوئی نمائندہ بھیج کے تو کوفے دے معاملات دے سارے ماحول نو پوچھ لو
کیونکہ تو ابے مولا علی نے فرمایا سی کہ کوفی لا یوفی، کوفے والے کدے وفا نہیں کرتے۔ امام علی مقام نے اپنے چاچے دے بیٹے حضرت امام مسلم بن عقیل نو بھیجیا جڑے اپنے دو بچے لے کے کوفے گئے۔ کوفے والے نے امام علی مقام دا نمائندہ سمجھ کے تے چاچے دا بیٹا سمجھ کے امام مسلم بن عقیل دا بڑا استقبال کیتا۔ آپ نے کوفے پہنچ کے تے رات نو مکے خط لکھ دیتا امام حسین نو کہ تسی کوفے آ جاؤ، حالات بڑے ٹھیک نے۔ ادھر خط امام علی مقام نے جدو ملنا سی اج رستے چ خاتے تے کوفی امام مسلم بن شہید عقیل نو شہید کر دیتا۔ امام علی مقام نے جدو خط ملیا تے آپ مکے چ ٹرے تے صحابہ بڑے ترلے مارے حضور نہ کوفے جاؤ۔ عرض کیتی حضور چلے کیوں؟ آپ نے فرمایا کہ مینوں پتہ ہونا میرے بے وفائی کرنی ہونا میرے ابے مولا علی نو شہید کیتا ہے، کوفی کدے وفا نہیں کر دے۔ عرض کیتی پھر چلے کیوں؟ فرمایا قیامت نو کدھر یزیدی تے کوفے والے میرے نانے سامنے سچے نہ ہونا، اے نہ آکھن کملی والے اسا تیرے دوسرے نو بلایا سی او آیا ہی نہیں۔ فرمایا میں تے نانے سامنے سچا ہونے چلے آواں کہ نانا میں گیا سا بے وفائی انہاں کیتی ہے۔ امام علی مقام مکہ چھوڑ کے کوفے وال ٹرے، توجہ ہے جی، کوفے وال جا رہے ہیں۔ رستے چ عرب دا ایک بڑا مشہور شاعر سی، بعد نے دا نام فرزوق لکھیا تے بعد نے فرزدق لکھیا۔ یہ رستے دے اندر ملیا تے نے عرض کی تھی حضور توانو افسوس دی خبر سنانی ہے کہ امام مسلم بن عقیل نو کوفے دے اندر کوفیاں شہید کر دیتا ہے۔ امام علی مقام نو ایک خبر رستے چ مل گئی مگر آپ نے پھر بھی سفر جاری رکھیا۔ اتھے میں ایک مسئلے دی گل ترجمہ قائد حوالے نہ اج بعض لوگ کہندے نے کہ پتہ سی کہ امام حسین کوفے چلے نے تے مدینے تے مکے دے صحابہ کیوں نہیں نال گئے؟ اے دا مطلب سی کہ کوفے دے صحابہ کرام جڑے مکے تے مدینے والے سن کوفے اس واسطے نہیں گئے کہ امام حسین نو برحق نہیں سمجھ دے معاذ اللہ۔ اصل گل اے سی کہ جے امام حسین فرما دینا کہ میں جنگ کرن چلے ہاں تے پھر سارا زمانہ حسین دے نال ٹردا۔ پر صحابہ نو پتہ سی امام حسین جنگ کرن نہیں چلے۔ امام حسین نے منع فرمایا میں جنگ کرن نہیں چلا۔ کیوں؟ جنگ کرن جائیے تے پردہ دار بیبیاں نال نہیں لے کے جائی دیاں، جنگ کرن جائیے تے 6 مہینے دی سکینہ نال نہیں لے کے جائی دی، جنگ کرن جائیے تے 6 مہینے دا اصغر نال نہیں لے کے جائی دا۔ معلوم ہویا کہ حسین جنگ کرن گئے ہی نہیں۔ جے حسین جنگ کرن جاندا تے کدی جرت سی او حسین دے سامنے کھلوندا جدیاں رگاں چ علی دا خون ہوئے۔ معلوم ہویا امام علی مقام مدینے تو مکے تے مکے تو کربلا تک جنگ کرن دا تے ارادہ ہی کوئی نہیں۔ بہرحال امام علی مقام دا قافلہ ٹر رہا تے آپ کھلا میدان تے ریگستان آیا تے آپ اج ویکھ کے فرما دے نے قافلے والے کسے نوں پتہ ہوئے اس جگہ دا نام کی ہے؟ دور قافلے چو پچھو کسی دی آواز آئی حضور اس میدان نو ماریا کہندے نے۔ آپ فرما دینے دا کوئی ہور بھی نہ ہے، پچھو کسی دی آواز آئی حضور انہوں کربلا بھی کیا جاندہ ہے۔ امام علی مقام فرما دینے اکبر پترے تھے خیمے لالے، امام علی اکبر پہ خیمے لاندے نے تو سیدہ زینب دوڑ کے آکے کہنے لگی امیرہ جو ٹھہرنا ہے تو کدھر اگے چل کے کسی شہر جو ٹھہرنے ہیں کسی جنگل چو ڈیرے لان لگئے۔ امام علی مقام نے فرمایا بی بی زینب تھوڑی دیر چپ کر جا۔ ظہر دی اذان دا بیلا ہویا تو امام علی مقام فرماتے نے علی اکبر اور رے دے ٹگلے تکھلو کے اذان پڑھ۔ علی اکبر نے اذان پڑھی، میرے امام نے فرمایا بی بی زینب میں اس جنگل جو منگل لان آیا، میں اس جنگل جو منگل لان آیا، وہ فرمایا میں ملنا اس جنگل کربلا ہے۔ میرا علی اکبر تھے اذان پڑھ چلے آئے قیامت تک اکبر دیاں ازانہ دا صدقہ اس بازار دی اندر ازانہ یوں دیاں رہن گیاں۔ فرمایا میں ایک نماز پڑھ جاواں گا اس ریگستان چ قیامت تک نمازاں پڑھیاں جاؤں گیاں۔ امام نے فرمایا بی بی زینب نہ اس نبی دا دھتراواں جڑا عرشاں تو گزریا عرش معلا بنا گیا، میں اس کربلا جو گزر جاواں گا انہوں قیامت تک کربلا معلا بنا جاواں گا۔ میں اتھو انج گزراں گا قیامت تک دنیا اس جنگل دے نظارے کرنا آوے گی۔ خیمے لگ گئے نا
پوچھے حضور اتھے رکے کیوں؟ فرمایا جنگ سفین جدو جنگ سفین تے جا رہے ساتھ میں اپنے ابے مولا علی نال گزر لیا ساتھ اس مقام تے مولا علی آ کے تھوڑی دیر سوتے تے اٹھے تے پہ روندے سن. ماں کیا ابا جی روندے کیوں؟ فرمایا پتر اس تھے میں خواب وچ تینوں خون چ ڈب دیاں ویکھے تے علی دا علم آخدا پتر کہ اس مقام تے تیرے تے کو بلا آوے گی تے پتر حسین جے کدے تیرا زندگی چ اس میدان چ گزر ہوئے تے تیرے تے اس مقام تے کو مصیبت آوے تے میرا پترا اس ویلے صبر کری تے ان اللہ ما صابرین دا ورد کردا رہے. ان اللہ ما صابرین دے ورد کردا جاویں. آؤ نوجوانوں ادھر کربلا چ آل رسول آگے تے ادھر یزیدی آگے. یزیدیاں نے کربلا دے میدان جا کے تے نہر فرات تے پہرے بٹھا دیتے. آل رسول تے پانی باندھے. محرم الحرام دا مہینہ شروع ہو گیا. نوجوانوں رجب دے مہینے چ مدینے ٹریا تے محرم دا مہینہ آ گیا. پردیساں وچ محرم آ گئے. 7 محرم نو نہر فرات تے پہرے بٹھا دیتے گئے. امام علی مقام نے 7 محرم دے دیاڑے 8 محرم دے دیاڑے 9 محرم تک آپ نے یزیدی فوج دے نال مذاکرات کیتے. آپ نے فرمایا میں نے چھوڑ دیو میں جڑا جتھے دل کرے میں چلا جاواں یا میں نے واپس مدینے جان دیو. یزید دی فوج نہیں پہ باندھی. عمر بن سعد ظالم سارے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے کہہ رہے ہیں کہ یا تو یزید دی بیعت کرو تو یا پھر جنگ لے تیار ہو جاؤ. گزر دیا 9 تو 10 محرم دی درمیانی رات آ گئی. امام ابن کثیر رحمت اللہ علیہ البدایہ والنہایت فرماتے ہیں کہ امام علی مقام اپنے خیمے دے بار بیٹھ کے تلوار پہ صاف کر دیں. تلوار صاف کر دیں اچانک عربی دے شعر پڑھ دیں. عربی دے شعر فرماتے ہیں واہ دنیا کدے کسے نال وفا نہیں کیتی جنہیں تیرے نال یاری لائی او دے نال دگا کیتا ہی اپنے نو مارے تے جا حسین تینوں اج چھڈ کے ٹر چلے آئی. آپ نے اینا فرمایا تے بی بی زینب نے سن لیا دوڑ کے خیمے چ گئیاں تے رو کے فرما دیا وے اکبر وے پترا وے دوڑی وے اصغر ویرا وے ذرا دوڑی وے عباس ویرا وے دوڑی آکے سارے پوچھے بی بی زینب کی گالے فرما دیا رو کے وے جاؤ وے بار میرے ویر کو جا کے بابو وے کلیاں بے کے خورے کی میں دیا گلہ پہ کر دا جائے. دو میں آئے تے باہر آکے بیکھے امام علی مقام اپنی تلوار نہ ٹیک لا کے بیٹھے نے تے ایک جھٹکا لگیا تے نالی انج لگا جی میں مدینہ دی ٹھنڈی جی ہوا آئی. امام نے مڑ کے بیکھیا تے بی بی زینب اپنے دوپٹے نال ویر نو ہوا پہ دے وے تے نالے رو وے. بی بی زینب موڑے تے ہاتھ رکھ کے کہدی تینوں نانے دیاں زلفاں دی قسم میں سچی دسی کی ہوئے. میری امام رو کے فرماتے نے بی بی زینب جو سچی پوچھے تے میں نانے دی زیارت ہوئی. ہن میری ایک گڑی اکھ لگی تے نانے دی زیارت ہوئی تے حضور نے فرمایا پتر حسین صبح ویلا آگے جی تے میں مدینے چ بشارتاں دیندا سا تے پترا سویرے انج دا صبر کری کہ قیامت تک محمد دی امت نو تیرے صبر ویکھ کے صبر دی جاچ آ جائے. پترا سویرے صبر کرنا ہی. سیدہ زینب نے سنیا تے چیخ بار کے رو پئیاں تے ویر دا انج کر کے چہرہ اپنے ہتھاں چ لے کے تے چوم کے فرما دیا وی آج آخری رات. میرے امام نے فرمایا بی بی انج لگدا جویں اج آخری رات ہے. ایدر براج انج کر کے بی بی زینب نے بھی دامن پڑیا فرما دیا پھر آجا آجا رل کے خیمے جے بے کے جے آخری رات ہے جاندی واری دکھ سکھ دیاں گلاں کر لئیے. بی بی زینب نے اپنے ویر خیمے جو سامنے بٹھا لیا ساری رات میرے حسین قرآن پڑھ دے رہے. زینب اپنے ویر دا چہرہ ویکھ دی رہی. با زینب میں تیری عظمت صدقے جاواں. ساری رات ویر دا دامن پھڑ کے زینب کول بیٹھی ہے. جیوں جو رات گزر دی جا رہی بی بی زینب دے دل دیاں دھڑکناں تیز ہو رہیاں نے. مسلمانوں جڑے والے پو پھٹی سیدہ زینب چیخ مار کے رو پئی تے عرض کر دیا نے شالات محرم والی اس ہے آندی تھی وے دن چڑے نا رات مکے اج میرا ویر جدا نہ تھی وے. اج دی رات نہ مکے اے الہی اج میرا ویر جدا نہ ہوئے.
مسلمانوں فجر تے چڑھنی سی چڑھ گئی 10 محرم دی خونی صبح طلوع ہوئی نا تے فجر دی نماز پڑھا کے تے امام علی مقام فرماتے نے پتر علی اکبر تو میری فوج دا سپاہ سالار ہے تے جا کے میدان جنگ دا جائزہ تے لے کے آ نوجوانوں 18 سال دا علی اکبر حسین دا بیٹا ٹریا تے جدو میدان جنگ دا تھوڑا جے چکر لگا کے واپس آئے نا تے آ کے تے اپنے باپ حسین جب ہمارے سے درد نہ روئے کہ چیخاں ویکھن والے ہوں نکل گئی. امام علی مقام نے فرمایا علی اکبر رونا کیوں ہے؟ عرض کی تھی بابا جدو میں میدان کربلا اچ گیا میں جا کے بیٹھیا بابا جی نکا نکا دھیرا ہے کٹی چادر لائے کے کمائی وڈیری کربلا دی ریت پہ صاف کر دیئے ابا جاؤن میں اس درد نال رو دیئے میرا دا رونا بے کہ رونا نکل گیا ہے. ابا جی میں پوچھ کرے اماں تو کون ہے؟ ابا جی مائی روئی جاندی ہے بول دی نہیں. میرے امام رو کے فرماند لے علی اکبر پترا جاننے ہو مائی کون ہے؟ ابا جی میں نو نہیں پتا. فرمایا پترو میری ماں فاطمہ ہے. ابا جی دادی کیوں آئی ہے؟ فرمایا جدو مدینے اتریا سا میں ماں دی قبر دے گیا ہوں میں عرض کی دی اماں میں مدینے مڑ کے نہیں ہونا اما آخری باری ملنے آیا ہوں. میری قبر ماں دی ہلی ماں دی قبر جو آباد آئی وہ پتر حسین رونا منو قبر چپارا کہ دل چپ کرانا پھیلے گا پترا رونا دیو مادہ کرنی جدو تیر تلوارا کھا کے گھوڑے تو زمین دے آئے گا دے فاطمہ وعدہ کر دیئے تینوں زمین دے نہیں ڈگن دے واگی تھلے فاطمہ دی جھولی. کربلا وچ آل رسول دے ہر فرد نے حصہ پایا. فرمایا میری ماں کربلا دی ریت صاف کرنا یہ سویرے میرے پتراں تے میرے دوتنے تے میرے پوترے نے ڈگنا جدو تیرہ تے تلواراں دے زخم کھا کے میرا پتر گھوڑے تو زمین تے آوے تے کدھر میرے پتر دے زخم چ کروڑا نہ چوب جاوے. میری ماں کربلا نے صاف کرنا نوجوانوں میں کھیڑا رنگ پیش کرا 10 محرم دا دیاڑا چڑھیا ادھر یزیدی امام علی مقام نے بلاند نے حسین جب بیعت نہیں کرنی تے جنگ کر. امام علی مقام حضرت جی جدو ٹورن لگ دینے کوئی نو کے سامنے آ جاندے ٹورن لگے تے ہور آگے عرض کی تھی سونے جے میرے ہوندے تو جامے میری ساری زندگی دیا نمازہ ضائع ہو جائے سونے میں نے اجازت دے. ہور ورگا غلام گیا پھر ٹورن لگے تے وہاں بن عبداللہ کربی ورگا غلام گیا ٹورن لگ دینے تے کدے میرے امام حسین دا بچپن دا یار صحابی رسول حضرت حبیب ابن مظاہر سامنے آ جانے ساڑھے ہوندے تو کیوں جامے. نوجوانوں جدو بیگانے مک گئے تے اپنے دیواری آگے عباس ورگا ویر سکینہ دی پانی لین جاندہ تے مڑ آؤندہ ہی نہیں جدو واپس ہوندے ہم بازو کٹے سکینہ پیالہ پھڑ کے تے خیمے دے بوئے گے کھلوتی ہے. علی اصغر دا جھولا پہ جوندہ تے پیاس نال پیا روندہ تے سکینہ مڑ مڑ کے کہہ دی اصغر چپ کر دے چاچا پانی لے کے پیاؤندہ چاچا پانی لے کے پیاؤندہ لیکن جی سکینہ خیمے دے بوئے تے کھلو کے کہہ دی پھوپی دینا میرا چاچا پیاؤندہ خیمے والے ہو ان تسلی رکھو میرا چاچا پانی لے کے آؤندہ پر یقین کرو جدو عباس نے تمہیں بازو ڈگے نا تے سکینہ نے چکے پیالہ زمین تے مارے تو توڑ دیتا تے عباس نے جدو اس چھوٹے جے پانی دے مشکیزے جے تیر وجہ تے پانی ڈلیا نا تے تیرہ دی بارش ہوئی تے سکینہ جے رو کے کہندی اصغر رو لے جنہ رونے وہ دعا کر وہ پانی نہیں ہونا میں میرا چاچا آ جائے میرا چاچا بڑے آ جائے. سکینہ نکے نکے ہاتھ سے جوڑے تو رو کے کہندی چاچا آ جا تیری سکینہ پانی نہیں پینا چاچا تم بڑے آ جا. تیرہ دی بارش ہوئی تھی عباس دا سینہ چھر نہیں ہویا 360 تیر حسین دے بیج دے کلیجہ چوچے زین ورگی پین تڑپ گئی. علی دا اتنا جوان پتر جدو گھوڑے تو زمین والڈی کر لگا نا تے
عباس نے انج کر کے خیمے وال ویکھ کے فرمایا ادرکنی یا آخی حسینہ، میرے ویر حسین مینوں پھڑیا جے۔ راوی لکھدا رب کعبہ دی قسم ہے جدو عباس دی آواز حسین دے کنا چ پئی نا، اس ویلے میرے حسین نے اے انج کر کے اپنی کمر تے ہاتھ رکھ لے، میرے امام دا لک دورہ ہو گیا تے نیویں ہو کے فرما دے جا عباس حسین دا لک توڑ کے، عباس جانو میرے حسین دا لک توڑ دیتا ہی۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدو گئے نا تھوڑا جے اگے گئے تے عباس دا ایک بازو ملے، تھوڑا ہور کربلا دے میدان چ گئے تے سجا بازو بھی ملے، عباس دے دوویں بازو چونکہ حسین سینے نہ لا لے۔ یقین کرے آج امام علی مقام نے جدو حضرت عباس علمدار نے اپنی گودی چ رکھے نا تے متھا چوم کے فرما دے اکھاں کھول، مینوں ایک باری جاندی باری ویر کہہ جا، جدو تا میرا ویر حسن دنیا تو گئے مینوں کسے ویر نہیں ہوا کھیا۔ عباس نے رو کے عرض کی تھی حضور میری اکھاں چ خون ہے، ہاتھ ہوندے تے میں صاف کر لیں تھا، لجپالا میرے بازو کوئی نہیں ذرا میری اکھاں چ خون صاف کر، میں جاندی باری علی دے پتر نو ویکھ کے جاواں۔ میرے ماں نے اپنے ہتھاں نال عباس دی اکھاں نو صاف کیتا، عباس اکھاں کھولیاں تے چھم چھم اتھرو پہ ڈگ دے، پر میں رونا کیوں ہے؟ عرض کر دے سونے جے کدے میرے بازو ہوندے تے میں تینوں ہاتھ جوڑ کے کہندا میری لاش خیمے چ لے کے نہ جاویں۔ فرمایا عباس تیری بہن زینب پہ اڈیک دیا، تیری بہن بابی شہربانوں پہ واضح مار دیا۔ عباس رو کے عرض کی تھی سونیا او تے اڈیکاں کر دیا، پر جیسے کینہ میری لاش تے کھلو کے پوچھیا چاچا پانی کتھے تے میں کی جواب دیواں گا، سونیا میری لاش نو لے کے نہ جاویں۔ عباس نے حسین دی گودی جو جان دیتی رو کے فرما دینے ویر ویران دے اے ویری ہون دے اے ویر ویران دیا باواں سردار تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ مسلمانوں 36 سال دا جوان عباس ورگا ویر بھی گیا، 34 سال دا یا 36 سال دا علی اکبر ورگا جوان پتر بھی گیا۔ علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ جدد لاش مبارک گوڑے تو ڈگن لگی نا، علی اکبر نے آواز ماری نا یا ابتاہ ادرکنی، ابا جو میں نے پڑھے آ جائے۔ یقین کرو راوی لکھتا حسین دیاں اکھاں آگے اندھیرا آ گیا، تو حسین کدے ادھر تے کدے ادھر جان دینا، تو کسے دامن پھڑ کے حسین نے پوچھا حسین کی ہوئے؟ فرمایا تینوں نہیں پتا ہوئے پتر اکھاں دا نور ہوندے نہیں، میری اکھاں دا نور ٹر گئے آ جائے۔ امام علی مقام میں جو رو کے فرما دینے اکبر پترہ اجے نہ جائیں تیرا ابا حسین پہ آیا ہوں دے، دوڑ دے آکے تے علی اکبر چکے گودی چ رکھیا۔ میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جب علی اکبر دی لاش چکن لگے تے سارے بال ہی سفید ہو گئے، سارے بال چٹے ہو گئے۔ کسے آکھیا حسین ایک پتر گیا تو تیرے بال چٹے ہو گئے۔ امام علی مقام فرما دے تو ایک دی گل کرنا، اے اللہ دے نبی یعقوب دا ایک یوسف وچھڑیا سی، تو قرآن فرماندا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، انہاں دیاں اکھاں رو رو کے نبینا ہو گئیاں۔ فرمایا دا ایک یوسف گیا میرے تے سارے یوسف ٹر گئے، میرے سارے یوسف چلے گئے۔ عباس ورگا ویر جاوے، قاسم ورگا پتر جا، قاسم ورگا پتیجا تے اکبر ورگا جوان بیٹا جاوے۔ میرے امام علی مقام نوجوانوں جمعہ دی نماز دا ویلا سی تے انج کر کے خیمے چ جاتی ماری تے کوئی مرد خیمے چ نظر نہ آیا۔ ایک زین العابدین نے جڑا بے ہوش ہے، امام علی مقام ٹرن لگے نا تے بی بی زینب نے انج کر کے چادر کوئی چیز لے کے آئی، چلے آ کے حسین کی گودی چ رکھی، آپ نے چکے ویکھیا تے نکا جے علی اصغر، فرمایا بی بی زینب کدھر لے کے آئی؟ عرض کی تھی سونے جدو نکی جی زبان کڈ کے وکھاندے تے ماں دا کلیجہ ڈول جاندے۔ انہاں یزیدیاں نوں پوچھو سونے ساڈا تے کوئی قصور ہوے گا، اے دا کی قصور ہے؟ دو گھٹ پانی لیا دے۔ امام علی مقام فرما دے بہن زینب تینوں پتہ ہے
کہ میری ماں فاطمہ نے میں منگن دی جاچ ہی نہیں دسی میں تے ونڈن والے ہیں دو تراواں میں منگن دی جاچ سکھی کہ میں جاواں زینب فرما دیا نے ویرا ممتا مجبور کر دیا ویکھ دی ماں کی میں پھروں ماں نے ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور اپنے لیتے میرے لیے چلے جاؤ علی اصغر دا کوئی قصور نہیں ہو رہے کسی اولاد والے نو ترس آ جائے 2 گھٹ پانی مل جائے میرا اصغر بچ جائے پیاس نال جدو 3 دن دا پیاسا علی اصغر اکھاں پھیر دے تے ماں دا کلیجہ دہل جاندا نوجوانوں میں کیڑا رنگ پیش کرا امام علی مقام ٹونن لگے نا فرمایا جب میں پانی منگن نہیں جانا تے بی بی زینب کہندی سونے قیامت نو نانے آکھی سونے میں منگیا سی نہ دیتا ہی نہیں امام علی مقام ٹونن لگے نا تے سکینہ نکھی جی دوڑ کے علی اصغر دو آ کے اپنا دوپٹہ دے دیتا امام فرماتے نے بیٹی کی پہ کرنی عرض کر دی بابا میرا ویر کدھر تو پہ نہیں نہ گیا آج پہلی بار تو پیچھے چل رہے تھے دوپٹہ پہ دی نہیں ہے کدھر انہوں تو پناہ لگے مسلمانوں سارے خیمے والے رون لگ پہ میری ماں باہر نکلنے لگے تے ماں نے عرض کی تھی حضور جاندی باری ذرا میں ایک باری اصغر نہیں دے جاندی باری پتر دا آخری باری چہرہ ویکھا امام نے جڑ ویلے اصغر ماں دی گودی جی دیتا ماں نے متا چمیا ماں متا جم کے کہن لگی وے اصغر پترا میں پاویں نکائیں وے اصغر پترا چلے میرے دودھ دی لاج رکھ کے آنیاں وے اصغر پترا وے عباس ویر نے بازو کٹا کے رولا نہیں ہو پایا وے علی اکبر نے جوانی دے کے رولا نہیں ہو پایا وے زینب دے پترا بھی رولا نہیں ہو پایا علی دے عباس نے رولا نہیں ہو پایا وے حسین دے علی اکبر نے رولا نہیں ہو پایا وے میرے علی اصغر پترا وے پاویں 6 مہینے رہے وے پترا ماں دے دودھ دی لاج رکھنی آن وے پترا جدو تیر وجے وے پترا رولا نہ پاوی وے پترا رولا نہ پاوی علی اصغر نے نکیاں جی آیا کا کھلیاں اپنی ماں والے بے گرد کی تھی اممہ رونا اممہ کی آیا جے میں نکاوا اممہ میں وعدہ کرنا وا میری رگا جوئی حسین دا خونے اممہ میں وعدہ کرنا وا تیر میرے ابے دی موت بن کے آئے گا گردن کٹ کے تیر میں کھا لوا تیرے دو تین جلاج رکھا گا امام علی مقام جدو علی اصغر نے لے کے خیمے جو نکلے نا سر تے کپڑے چہرے تے کپڑے تے یزیدیاں نو انج لگا جی میں حسین گودی چو قرآن پہ چوکے لے آؤں ایک یزیدی کہنے لگا انج لگ دے جی میں حسین قرآن لے آ کے نا گودی بچ تے سولہ کرن آ جائے پر جدو امام نے انج کر کے اصغر دے چہرے تو کپڑا اٹھایا تے یزیدیاں ویکھیا کہ سونا جے چمکدار چہرہ ہے چھوٹے جے اصغر نو کر کے امام نے فرمایا ظالموں میرا تے تواری نظر کو قصور ہے ادا کی قصور ہے امام نے پتر اگے کیتا تے شیمر نے انج کر کے حرمل نو اشارہ کیتا تیر مار اج حسین تک پتر بچ کے نہ جاوے حرمل والا تیر انداز تھی انہیں تیر سیدھا کیتا نا تے دے ہاتھ پہ کام دینے انہیں ہاتھ نیوے کر لے دوسری تیسری باری تیر مارن لگا تے او دکھلو تیر نہ ماریا جائے شیمر کہنے لگا حرملہ کدے تیر مار دے تیرے ہاتھ نہیں کمبے آج کی گالے حرمل کہنے لگا تیر کیوں مارا میں تیر سیدھا کرنا آؤ خیمے دے بوئے جیک نکی جی بچی نے آسو جوڑے او خیمے جی رو کے پیاس دیئے بے ظالمانہ ماری میں میرا ویر علی اکبر لے کے نہیں رجے میں میرا چاچا عباس لے کے نہیں رجے میں میرے ویرون محمد لے کے نہیں رجے میں میرا ویر قاسم لے کے نہیں رجے میں نام ماری میں میرا ویر کوئی نہیں ہو رہا میں دیاں دی کا مدینہ سگرہ پہ کر دیا کہ بہن نے پوچھیا نہیں اصغر کتھے نہیں میں ویر بہن کڑا جواب دیواگی نوجوانو حرمل تیر ماریا علی اصغر دے حل کی جل لگاؤ حوران دیا چیخا نکل گیا میرے ایمان نے جگر کے تیر کھجیا خون دا فوارا نکلیا علی اصغر نے بابے والے ویکھیا جے زبان کھج کہندا بابا مینوں اے پانی پلان لے آیا سے
میرے امام سر دے کپڑا دے کے اندر آ گئے سکینہ نبی نو چکیا کدے خیمے جے در جاوے کدے در جاوے بی بی زینب فرما دیا نہیں سکینہ کی بے کرنی ہے عرض کر دیے پھپی اماں بڑے دنہ دا پیاس نل روندا سی پانی پی کے آ کے چپ کر کے سو گیا ہے میں لوری دنیا کدھر روے نا میرے امام نے پتر نو سینے لایا فرمایا نہیں سکینہ نیتیے چپ کر جاؤ انہیں اصغر کدے نہیں روے گا مسلمان میں کیڑا رنگ پیش کرنا اکبر اصغر قاسم ترے تے لگ گئے رب دے لکھے او تر سغرا ویت مدینے تے راوی راجی ویکھے امام علی مقام نے اصغر نے چکیا اصغر نے اٹھا کے نا امام علی مقام خیمے جو باہر نکلے دل چ خیال آیا میرے کسی شہید دی قبر نہیں بنی تے اصغر تیری قبر بنا جاواں کری صاحب انج کر کے اصغر نو گودی چ چکیا تے میرے امام جدو کربلا دی تپ دی رہے تھے آئے اولاداں والے ہو 6 مہینے دا اصغر میرے امام نے کربلا دی تپ دی رہے تے لٹا کے تے انج کر کے کربلا دی تپ دی رہے تے چکنی کی جی قبر بنائی تے قبر بنا کے جدو علی اصغر نو وچ رکھن لگے تے حوصلہ نہ پوے میرے امام ہیں جو رو کے تے قبر والوے کے فرماتے نے نہیں قبرے نہیں حسین تیرے چا اصغر رکھ کے نہیں چلیا نہیں میں اپنا کلیجہ رکھ کے چلے ہوں حسین جب اپنا کلیجہ رکھ چلے لی اصغر نو اٹھا کے جدو میرے امام نے کربلا دی تپ دی ریت دی ایک جی قبر چا رکھیا تے تپ دی ریت اصغر دے چہرے تے پان لگے تے سکینہ خیمے چا چیخ مار کے کہندی ہے بابا نہ کری میرے ویر اصغر دا چہرہ بڑا نازک ہی میرے امام علی مقام کربلا دی تپ دی ریت اصغر دے چہرے تے پان لگے تے رون لگ تے قبر چ لٹا کے تے اگے ہو کے اصغر دا متھا چومیاں تے متھا چوم کے تے رو کے فرماندے نے اصغر پترا دکھ مینوں سارے دا بڑے پر تیرے سارے تو بہتا دکھ سونے سارے کچھ کہہ کے گئے تو جاندی باری کہہ کے کچھ نہیں تھا میرے امام نے کربلا دی تپ دی ریت جدو اصغر دے چہرے تے پائی فرشتے رون لگ پہ کہ قبر نو بوسہ دے کے تے اٹھ کے فرما دے قبر چ کلے انڈار کے روئی نا میں تیرا ابا حسین تیرے پیچھے پیچھے پہ آؤں نا رو کے فرما دے لائق نہیں سی تیرے اصغر اینا بے دینا دا پانی جگ روے گا سن سن پترا کہ تیری درد کہانی امام علی مقام نے علی اصغر دی قبر تے اٹھ کے تے نکل کے جولی جاڑ کے آسمان وال ویکھ کے کہندے نے ربا ویکھ لے میں کچھ نہیں ہو رکھیا جڑے ٹر کے آ سکدے سن ٹر کے آ گئے جڑے سواریاں تے آ سکدے سن سواریاں تے آ گئے آ جڑا پنگوڑے چو اٹھ کے نہیں سی آ سکتا میں ہتھاں تے چک کے لیا کے قربان کرا دیتا ہی نوجوانوں امام علی مقام نے ذکر کے مدینے والے ویکھ کے عرض کیتی نانا اجواد پورے ہو گئے تو حسین تو اپنا ایک ابراہیم پتر قربان کیتا سی میں سارے قربان کر دیتے میرے امام علی مقام خیمے والا رہے نے تے رون کے آ رہے نے رو رو کے فرماتے ہیں جنہ دکھاں وچ دل بر راضی تے سکھیوں نا تو بارے دکھ قبول محمد بخشاؤ تے راضی رہن پیار